بسم اللہ الرحمن الرحیم۔ یوٹیوب چینل پنجابی سخن دی ٹیم دی طرفوں اور بڑے ہی پیارے ساڈے ویر، ساڈے بھائی، جنہاں دا فیس بک تے چینل مٹھیاں گلاں، دل دے جانی، سب دے جانی، سب دی جان، ساڈی وی جان، جناب محمد رضوان جانی صاحب، اوہ وی جناب اج ساڈے سٹوڈیو وچ موجود نیں۔ بہت شکریہ۔ تے اج دا اسی ایہہ پروگرام بابا جی چوہدری احسان اللہ وڑائچ صاحب بہلپور والے، انہاں دی یاد دے اندر کر رہے ہاں نثر دی صورت دے وچ۔ تے انشاءاللہ امید کرنے ہاں کہ تہانوں ایہہ کلام ضرور پسند آوے گا۔ تے سائیں سردار صاحب لکھدے نیں، جے کر کرم تیرے ول نظر ماراں، ہائے ہائے ہائے۔ کوئی عمل میرا اوس تل نہیں۔ واہ واہ۔ جے کر کرم تیرے ول نظر ماراں، کوئی عمل میرا اوس تل نہیں۔ پانی، اگ، ہوا تے رزق وافر، اک ساہ دا وی مالکا مل نہیں۔ ہائے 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 ہائے، واہ۔ پانی، اگ، ہوا تے رزق وافر، اک ساہ دا مالکا مل نہیں۔ تے کسے صفحے تے سطر نہیں نیکیاں دی، کسے صفحے تے سطر نہیں نیکیاں دی، میری عمل کتاب نوں تھل نہیں۔ واہ۔ جو وی ہین سردار کردار میرے، تینوں کوئی وی مالکا بھل نہیں۔ واہ واہ۔ جو وی ہین سردار کردار میرے، تینوں کوئی وی مالکا بھل نہیں۔ اور بابا جی بلھے شاہ رحمت اللہ علیہ آپ فرماندے نیں، عشق تے آتش دوویں برابر، عشق تے آتش دوویں برابر، عشق دا سیک ودھیرا۔ اگ تے ساڑے ککھ تے کانے، عشق ساڑے تن میرا۔ واہ واہ واہ۔ اگ دا دارو پانی منگے، اگ دا دارو پانی منگے، دس عشق دا دارو کیہڑا؟ تے بلھے شاہ، اوتھے ککھ نئیں بچدا، جتھے عشق نے لایا ای ڈیرا۔ واہ واہ، کیا کہنے جی۔ جتھے عشق نے لایا ای ڈیرا۔ تے بابا جی سائیں سردار فرماندے نیں، جدوں روح اڈاریاں ماریاں نیں، بسم اللہ۔ پت جھل جدائی دے تیر ٹریا۔ واہ واہ۔ جدوں روح اڈاریاں ماریاں نیں، پت جھل جدائی دے تیر ٹریا۔ ماں بھل گئی اے الفت بچیاں دی، واہ واہ واہ۔ باپ چھڈ اولاد دے سیر ٹریا۔ ہائے ہائے ہائے۔ ماں بھل گئی اے الفت بچیاں دی، باپ چھڈ اولاد دے سیر ٹریا۔ تے جانی بھائی، بھائی آکھدے نیں باہواں بھج گئیاں۔ ہائے ہائے ہائے۔ بھائی آکھدے نیں باہواں بھج گئیاں، بھیناں روندیاں نیں سوہنا ویر ٹریا۔ ہائے ہائے۔ رشتے عارضی سب سردار سائیاں، ایتھے جو آیا اوہ اخیر ٹریا، ایتھے جو آیا اوہ اخیر ٹریا۔ اور بابا جی محمد اعظم چشتی رحمت اللہ علیہ آپ فرماندے نیں، عاشق منگے وصل ہمیشہ۔ واہ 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 واہ۔ عاشق منگے وصل ہمیشہ، پر فیر قرار نہ پاوے۔ واہ واہ۔ تے محبوباں نوں کول بٹھایا، کد چین میسر آوے۔ واہ واہ واہ، کیا بات۔ محبوباں نوں کول بٹھایا، کد چین میسر آوے۔ تے نیڑے دی اگ چھیتی ساڑے، تن من بھکھ جلاوے۔ واہ واہ واہ۔ اعظم وصلوں ہجر چنگیرا، اعظم وصلوں ہجر چنگیرا، بندہ جانوں تے بچ جاوے۔ واہ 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 واہ، کیا کہنے۔ بندہ جانوں تے بچ جاوے۔ واہ جی واہ۔ پاسا زندگی دا ایڈا نہیں او سوکھا۔ ہائے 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 ہائے۔ پاسا زندگی دا ایڈا نہیں پختہ۔ واہ۔ توں وی ہر جانا، میں وی ہر جانا۔ کیا بات ہے۔ پاسا زندگی دا ایڈا نہیں پختہ۔ واہ۔ توں وی ہر جانا، میں وی ہر جانا۔ ہر شے اپنے اصل نوں جا رہی اے۔ واہ واہ واہ۔ توں وی گھر جانا، میں وی گھر جانا۔ واہ واہ۔ پر جے زندگی دا راز سمجھ لیا توں۔ واہ۔ جے زندگی دا راز سمجھ لیا توں، توں وی تر جانا، میں وی تر جانا۔ واہ واہ۔ فانی حرص دی موت سردار سائیاں، توں وی مر جانا، میں وی مر جانا۔ ہائے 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 ہائے۔ توں وی مر جانا، میں وی مر جانا۔ اور ایتھے میں ایہہ تے نہیں کہواں گا وی تہاڈے جوابی، حضرت میاں محمد بخش عرف کھڑی، رومی کشمیر، آپ وی فرماندے نیں، لکھ ہزار بہار حسن دی، لکھ ہزار بہار حسن دی خاکوں وچ سمانی، لا پریت محمد جس تھیں جگ وچ رہے کہانی۔ واہ، واہ، واہ۔ تے مگر شکاری کرے تیاری تے باہر چریندیاں ہرناں۔ واہ، واہ۔ جو چڑھیا اس ڈھہنا اوڑک تے جو جمیا اس مرنا۔ واہ، واہ۔ تے بابا جی فرماندے نیں، کجھ وساہ نہ ساہ آئے دا۔ واہ۔ کجھ وساہ نہ ساہ آئے دا تے مان کیا فیر کرنا۔ واہ جی واہ۔ جس جثے نوں چھنڈ چھنڈ رکھیں، خاک اندر ونج درنا۔ واہ جی واہ۔ تے بابا جی فرماندے نیں، لوئی لوئی بھر لے کڑیے، جے تدھ بھانڈا بھرنا۔ واہ، واہ، واہ۔ شام پئی بن شام محمد، گھر جاندی نے ڈرنا۔ واہ جی۔ بسم اللہ۔ تے سائیں سردار صاحب فرماندے نیں، گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے۔ ہائے ہائے ہائے، واہ۔ گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے، اک وقت آونا کسے لاہ لینا۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے۔ واہ واہ۔ اک وقت آونا کسے لاہ لینی۔ ایہہ ریشمی سوٹ وی پاٹنا اے، الفی پہن توں جد فنا لینی۔ واہ رے واہ، واہ رے واہ۔ ایہہ ریشمی سوٹ وی پاٹنا اے، الفی پہن توں جد فنا لینی، تے کریں مان نہ اچیاں کوٹھیاں دا۔ واہ رے واہ۔ کریں مان، بھائی محفوظ صاحب، کریں مان نہ اچیاں کوٹھیاں دا، ایتھے منجی شریکاں نے ڈھاہ لینی۔ واہ واہ۔ میرلے ہین اوہ روح سردار سائیاں، جنہاں وقت آخر واہ واہ لینی، جنہاں وقت آخر واہ واہ لینی۔ اور بابا جی فرماندے نیں، ہن آئیوں تے میں جان نہ دیساں، ہن آئیوں تے میں جان نہ دیساں، جھلے کون ہجر دیاں ماراں، وچ جدائی سال وہا گئے، جند رل گئی وچ بازاراں، اک اک پل 100 سال برابر، اک اک پل 100 سال برابر، ہن کیویں عمر گزاراں؟ اعظم باغ بہشت کی کرنے، بن سجناں بن یاراں، بن سجناں بن یاراں۔ تے سائیں سردار صاحب لکھدے نیں، بھائی شبیر صاحب، ساڈی مہک چرا کے لے گئی اے، ہائے ہائے۔ نال صبا دے لڑن لگ پئے۔ ساڈی مہک چرا کے لے گئی اے، پھل نال صبا دے لڑن لگ پئے۔ کہیا بادِ صبا میں جدوں رمکی، تسیں حسن دے تخت تے چڑھن لگ پئے۔ کہیا بادِ صبا میں جدوں رمکی، تسیں حسن دے تخت تے چڑھن لگ پئے۔ میں مہک چرائی تے کی ہویا؟ آہا۔ ایہہ حسن شباب نہیں اڑن لگ پئے۔ کی کرو گے عذر سردار سائیاں، توڑ شاہوں جدوں کھڑن لگ پئے۔ کی کرو گے عذر سردار سائیاں، توڑ شاہوں جدوں اوہ کھڑن لگ پئے۔ بابا جی فرماندے نیں، کجھ شوق سی یار فقیری دا۔ قابل توجہ گل ہے۔ کجھ شوق سی یار فقیری دا، کجھ عشق نے در در رول دتا۔ واہ واہ۔ کجھ عشق نے در در رول دتا، کجھ سجناں کسر نہ چھڈی سی، کجھ سجناں کسر نہ چھڈی سی، کجھ زہر رقیباں گھول دتا۔ کجھ انج وی راہواں اوکھیاں سن۔ واہ، واہ، واہ۔ کجھ گل وچ غماں دا طوق وی سی۔ واہ جی واہ۔ کجھ شہر دے لوک وی ظالم سن۔ کجھ شہر دے لوک وی ظالم سن۔ کجھ سانوں وی مرن دا شوق سی۔ واہ جی واہ۔ کجھ سانوں وی مرن دا شوق سی۔ تے شاعر لکھدا ہے، راہِ عشق دے ٹرنا بڑا اوکھا۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ راہِ عشق دے ٹرنا بڑا اوکھا، جے کوئی ٹرے تے پار لگا دیندا۔ بے شک، بے شک۔ لاہ کے تختاں توں تاجاں والیاں نوں۔ ہائے ہائے ہائے۔ لاہ کے تختاں توں تاجاں والیاں نوں، جھاڑو ہتھاں دے وچ پھڑا دیندا۔ بے شک۔ دانشوراں توں حل نہ ہون جیہڑے، ایسے نکتے وی عشق سمجھا دیندا۔ لوکی پیراں دے ہتھ نہیں چمن دیندے، عشق کتیاں دے پیر چما دیندا۔ آخر تے، واہ جی واہ۔ آخر تے میں حضرت میاں محمد بخش عارف کھڑی دے سخن وچ دعا وی انہاں دتی ہے تے اوہی میں اسے دی آخر کراں گا۔ سدا بہار دئیں اس باغے، سدا بہار دئیں اس باغے، تے کدی خزاں نہ آوے۔ ہوون فیض ہزاراں تائیں، ہر بکھا پھل کھاوے، ہر بکھا پھل کھاوے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔